نبیاں دا، صدیقاں دا، شہیداں دا، اولیاء اللہ دا۔ بول چھڑو ولی کامل دی یاد وچ بیٹھے ہو، محبت ہے تے بیٹھے ہو، تے تسی آپ پہ نہیں بیٹھے۔ یہ بھی تانوں اطلاع کر دیں کہ تہاڈا کمال نہیں ہے، میرا کمال نہیں، یہ رب نے ساڈی ڈیوٹی لائی ہے۔ بندہ جدوں رب دی عبادت کر کر کے نا رب دا قرب پا لیندا ہے، رب دا قریبی بن جاندا ہے، تے ہوندا کی ہے رب فرماندا ہے پھر میں اودے ہاتھ بن جاندا ہے، میں اودی اکھ بن جاندا، سبحان اللہ، میں اودی زبان بن جاندا، سبحان اللہ، میں اودے کان بن جاندا، سبحان اللہ، میں اودے قدم بن جاندا۔ قدم اودے ہوندے نے، طاقت میری ہوندی ہے، ہاتھ اودے ہوندے نے، پکڑنا میرا ہوندا ہے، طاقت میری ہوندی ہے، قوت میری ہوندی ہے۔ آؤ جس ولی کامل دی یاد کے اندر بیٹھے ہیں جنہوں نے ساری زندگی رب رب کی، رب دا قرب پایا، تے پھر جدو رب دا قرب نصیب ہو جائے نا تے پھر انعام و اکرام دیاں بارشاں ہو جاندیاں نے، تے پھر بندہ جیویں چاہے نا اویں کر لیندا ہے، اور رب فرماتا ہے بندہ میرا اتنا قریبی ہو جاندا ہے، میرا اتنا قریبی ہو جاندا ہے، او کسے بات پہ قسم دے چھڈے نا تے پھر میں پوری کر دیندا، او دی دعا فرماتا ہے رب نہیں ہوندی، ضائع نہیں ہوندی، او جویں چاہے نا پھر میں اویں کر دیندا۔ اللہ دے مقبول ولی دریا دے کنارے تے اے جس ولی کامل دی یاد وچ بیٹھے نا، میں تے تسی عرس پاک دی تقریر نہیں ہے۔ میرا بخش شاہ رحمت اللہ تعالی علیہ دریا دے کنارے تے سفر کرنا ہے کہ دیکھیا کشتی کوئی نہیں، انتظار پہ کرتے ہیں، انتظار کرنا پہنتا ہے، لیکن اللہ والے چاہنا کے بغیر کشتی تو بھی منزلہ طے کر لیں، جنہاں دا عقیدہ اچھی بولو سبحان اللہ، بغیر کشتی تو بھی یہ فاصلے طے کر لیں، انہاں دے واسطے مشکل کوئی نہیں، لیکن یہ اپنے آپ کو ظاہر نہیں کرنا چاہتے، یہ پردے پاندے نے، ولی کدے بھی نہیں چاہتا کہ میری کرامات دے نال میری ولایت ظاہر ہو جائے، میرا مرتبہ ظاہر ہو جائے۔ وہ تے تہاڈا ذوق ہوے تے میاں صاحب دی بولی دساں، میاں صاحب فرماتے نے راتی ساری کر کرداری روح دے، نالے نیند اکھاں دی مگر جدو مجبوری بن جائے نا تے پھر عمل بھی کرنا پہ جاتا ہے۔ میں عرض کیا کرتا سی دریا دے کنارے تے کھلوتے نے، انتظار پہ آمدا ہے، ہندو آ گئے، گھوڑا پکڑیا ہویا، گھوڑا سوار نہیں ہو دندا، غیر مذہب ہے، مگر اللہ دے ولی دے چہرے نو ویکھیا نا تے جان گیا ہے کوئی عام بندہ نہیں۔ اللہ والے نو اپنے بیگانے ساری پہچان لیندے نے کہ آلہ کو بات ہے بھائی سعادت مند جڑے نے وہ مان لیندے نے، سمجھے نہیں، خوش بخت جڑے نے نا وہ مان لیندے نے تے بد بخت انکاری ہو جاندے نے، مگر سمجھ آ جاندی ہے سارے نو، ہندو ہو کے نا تے چہرے نو ویکھیا، اللہ دے ولی دے چہرے نو ویکھیا تے تقوی دا نور ہوے، چہرے تے سجدیاں دے نشان ہون، پیشانی تے عبادت دیاں رونقاں ہون، عشق مصطفیٰ
سینے دے وچ ٹھاٹھا ماردا ہوئے تے پھر چہرہ تے نورانی ہوندا ہے نا، پھر مکھڑا تے چمکدا ہوندا ہے نا، پھر جڑا ویکھدا ہے نا او ویکھدا ہی رہ جاندا ہے، اکھاں تالے لگ جاندی۔ اور بے شمار ایسے اولیاء اللہ گزرے نے، میں تفصیل وال نہیں جاواں گا، اشارہ کراں کہ جنہاں دے صرف چہرے نوں ویکھ کے نا تے کافراں دے کفر دے تالے ٹوٹ گئے، زباناں تے محمد عربی دا کلمہ جاری ہو گیا۔ یہ اہل اللہ دا اعلان ہے، انہاں نوں رب نے عزتاں تے عظمتاں دتیاں نے، مقام تے مرتبے ملے نے، تے اے مرتبے تے مقام ایویں نہیں ملدے کہ رات ساری جڑا موبائل نال لگا رہے، نہ فرائض دی فکر ہے، نہ واجبات دی پرواہ ہے، نہ سنتاں دی فکر ہے، اور کسی دا پرواہ نہ خبر ہے، پھر آکھے میں اللہ دا ولی ہوں یا میں قرب پا لیا، وہ جھوٹا ہے۔ رب دا قرب تاں ہی لبدا ہے نا تے رات ساری ساری کدے قیام وچ گزر جائے، کدے رکوع دی حالت وچ گزر جائے، کدے سارا سجدے دے وچ رکھے نا تے ایک رکعت بھی مکمل نہ ہوے فجر دی اذان شروع ہو جائے، پھر اے نام لبدے نے، پھر اے مرتبے تے مقامات ہوندے نے، پھر اے سعادتاں لبدیاں نے۔ اللہ دے ولی کھلوتے نے، ہندو نے ویکھیا نا چہرہ ویکھیا تے پہچان گئے کوئی عام بندہ نہیں، اے رب دا ولی ہے، رب دا قرب پاؤن والا ہے۔ یہ ہندو نے بھی دسیا با اوکھے ویلے اللہ دے ولی کو چلے جاؤ تو مدد ہو ہی جاتی، غیر مدد ہو کے بھی انہیں سانوں یہ بات سمجھا چکی، نیڑے جا کے نا تے ہاتھ جوڑ کے کہندا ہے حضور تواڈے چہرے تو پتہ لگدا ہے بزرگ ہو۔ بعد وچ بات نکلی، بے شمار باتاں میرے ذہن چ آ رہی، لیکن وقت میرا خیال ہے بالکل میں دسے 10 منٹ تے میرے سامنے جڑی گھڑی ہے ٹوٹل 1 یا 1.5 منٹ ہے، لیکن چلو اختصار میں بات مکمل کر دیں۔ بزرگ لگتے پے تے اے میرا گھوڑا جڑا نہیں بڑا منہ زور ہے، اے مینوں سواری نہیں کرن دیندا، میرے کام نہیں آندا۔ اللہ دے ولی نے فرمایا کیڑی گل ہے، سبحان اللہ، اسی بگڑیا بندہ صحیح کر لینے تے تے چلوا دے، اوہ تے گل ہی کوئی نہیں، اے ساڈے واسطے کیڑا مسئلہ ہے، جے تو کہے تے میں نوں دریا تو پار نہ لے جاؤں، سبحان اللہ، ہن کہہ تے بیٹھا ہے پسینے آ گئے، دریا تو پار، دریا بڑے جوبن چ بڑے جوش چ لہراں ٹھاٹھاں پہ ماردیاں نہیں، دریا تو پار کی میں جسم تے لرزہ تاری ہو گیا، کپڑ نال پیا، ہاتھ جوڑ کے کہتا ہے حضور دریا بڑے جوش وچ، فرمایا دریا جوش وچ ویکھے ہی فقیر دا جوش نہیں ویکھیا، دریا دا جوش تے پیا ویکھنا ہے، اور کدے دل دیاں نگاہاں نال ویکھے تے ادھر فقیر دا جوش وچ ویکھنا، فقیر دی بارگاہ سوال کیتا تے ہن دریا دا جوش پیا ویکھنا ہے، مختصر کرنا ہے، آپ اس گھوڑے پہ سوار ہو گئے، توڑا اللہ خودی جرت نہیں ہوئی نچے ٹپے، پابند کر کے نا مختصر کر دیا، ہندو کے حوالے کیتا کہ فرمایا لے ہونے نے کدے رکنا نہیں، دیکھیا کشتی کا انتظار کرتا رہے، کشتی میں کوئی نہیں، فقیر جوش چاہ گئے، موج چاہ گئے، فرمایا کہ اتنی دیر گزر گئی ہے، کشتی کا انتظار کرنا ہے، کشتی میں ہے کو نہیں، دریا کے پانی تے چل پئے۔ یہ گل ہر بندے کو سمجھ آنے والی نہیں، لیکن اہل ذوق جڑے نے کوئی بات سمجھ آ جائے گی، وہ سمجھے نے کہ معجزہ اور کرامت ایسی چیز ہوتی ہے جڑی عقل دے پیمانے نال نہیں پرکھی جاتی، عقل دے پیمانے تے انہوں ناپیا جائے، تولیا جائے نا تے پھر وہ نہیں سمجھ چاہتی، یہ عقل تو برا ہے۔ بس اسی محبت والے، اسی منن والے ہیں رب دی عطا نال، اے رب دا انعام ہوندا ہے، انعام والے لوگ یہی نے کہ پھر جویں چاہ او دریا نو اشارہ کرن تے راہ دے دیندا ہے، اللہ دا ولی دریا دے پانی تے چل پیا، دریا دے درمیان وچ پہنچ گئے، کوئی کشتی والا آ گیا، ویکھیا فقیر پہ جاندا ہے، شور پا دیتا، آواز دے دیندا ہے، او بابا رک جا ٹھہر جا، پانی تے بڑا جوش ہے، غرق ہو جائے گا، ڈوب جائے گا۔ اللہ دے ولی نے مڑ کے ویکھیا تے فرمایا او کینوں پیا آواز دے، او کینوں پیا دریا دے جوش تو ڈرامے، او تو ویکھدا نہیں ادھر دریا دا جوش ہے، ادھر فقیر دا جوش ہے، اور میں جس رب دے بھروسے تے ایتھے پہنچ جائے تار نہیں لگ جائے، اللہ دا ولی جھومدا ہوا دریا پار سر گیا ہے، اور اے وہ لوگ نے جنہاں رب دا انعام ہوتا ہے۔ انعام اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، یہ انعام
انجام والے لوگ نے. آخری بات میاں صاحب دی بولی.